ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو، ایہہ دھپ نکلی تے پھل کھڑے کھلوتے نیں، کتنے خوبصورت لگدے پئے نیں، گلابی گلابی۔ تے ایہہ ہک ہی گملے تے کھلے نیں، دو، چار تے چھ، چھ پھل نیں تقریباً۔ ماشاءاللہ سوہنے لگدے پئے نیں۔ ایہہ دھپ نکلے تاں کھلدے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے بڑی خوشی ہوندی ہے جس ٹائم تہاڈے بھیناں بھائیاں دے پیارے پیارے کمنٹ وی تھیندے نیں، یا مطلب بہت اچھے کمنٹ تسی کردے نیں، بڑی خوشی ہوندی، دل کردا ویڈیو بناون نوں، تے زیادہ توں زیادہ ویڈیو بنا کے شیئر کریے۔ ہاں جی، تے اج دا ولاگ شروع کرنے آں اللہ نوں یاد کر کے۔ تے اج اسی آئے آں جی ولیمے تے۔ اج میری ڈیوٹی ہے ولیمے تے، بھائی ہوراں مینوں ایتھے گھلیا بھئی توں اج ولیمے تے مطلب جیہڑا نال کم دھندا ہووے اوہ کرانا ہے، ولیمہ مطلب میں پکوانا ہے۔ تے ایہہ ویکھو، سب توں پہلے ایہہ ٹھنڈا پانی ہے، سادہ پانی ہے۔ ایہہ جی کریندیاں واسطے، مطلب جیہڑے اسی ایتھے کم دھندا کر رہے ہاں۔ ایہہ بابے ہوری منجی لیا رہے نیں۔ ایہہ دیگاں جی پک رہیاں نیں، جیہڑیاں کہ چولہیاں دے اُتے پئیاں نیں۔ تن اس سائیڈ تے نیں، تن اس سائیڈ تے، چھ، تن اوہ پکیاں پئیاں نیں، نو۔ جی ایہہ ویکھو، ایہہ وسل کٹے پئے نیں ٹب وچ۔ تے ایہہ مصالحہ جیہڑا ہے سارا اکٹھا ہے، ایہدے وچ ادرک، تھوم، ایہدے وچ ادرک ہے، ٹماٹر ہے تے مرچاں نیں۔ تے ایہہ باقی مصالحہ جات پئے نیں، گھیو ہے، ایہہ دوسرے مصالحے نیں، سکیاں دھنیاں، املی۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ جی اج ولیمے دا انتظام کیتا ہے اسی۔ تے ایہہ مرچاں پئیاں نیں، ٹماٹر نیں، ایہہ ادرک اگے کٹی ہے۔ تے چاچو ہوری اپنے کم نوں لگے ہوئے نیں، اللہ کیتا ہے تے اسی ولیمہ پکا رہے ہاں۔ انشاءاللہ اللہ پاک خیر کرسی۔ فی الحال تے کم نوں لگے ہوئے ہاں، کم وی بہت زیادہ ہے تے مڑ ہن کرنا تے ہے نا۔ تے ایہہ بھائی عظیم ہوری جیہڑے نیں اوہ مطلب اگ ایدوں چا کے تے اوہ نویں چولہے دے وچ سٹدے پئے نیں۔ ایہہ ویکھو، ہن نویں چولہے جیہڑے نیں، ہک، دو تے تن، ہن نویں چولہے وی بالسن ایہناں نوں وی، تے ایہناں تے وی ہن دیگاں رکھ دیسن، کیونکہ اوہ اگلیاں دے تیار ہوندے تک تقریباً پچھلیاں ادھیاں ادھیاں پک جاسن۔ اس وجہ توں بھائی عظیم ہوری جیہڑے نیں نا، اوہ نویں تن چولہے بنا کے تے ہن ایہناں تے دیگاں رکھو نیں۔ تے اوہ بھائی ہوری ایدھر گوشت دھوندے ویندے نیں۔ ہاں جی جی، ایہہ کٹے دا گوشت ہے، ویکھ سکدے ہو، وڈا گوشت۔ ہاں جی، تے ایہہ چاچو ہوری نا گوشت دھوندے ویندے نیں، دھو کے تے اوہ ویکھو ڈبیاں جیہاں دے وچ پاندے پئے نیں۔ ڈبہ 5 کلو دا ہے تے ایہدے وچ تول کے، مطلب ایہہ 5 کلو ہی پوندا ہے اس ڈبے دے وچ، تے 5 کلو تول کے تے اوہ گن گن کے تے ایہہ سٹی جاندے نیں، مطلب دیگاں دے حساب نال۔ ہاں جی، ایہہ چار ڈبے ہو گئے نیں جیہڑے کہ ایہہ گوشت پیا ہے۔ تے اوہ باقی بھائی ہوری دھو رہے نیں، ہلے تک صاف کر رہے نیں۔ تے ایہہ پیاز کٹے پئے نیں ٹب دے وچ، ایہہ علیحدہ کٹے نیں۔ تے ایہہ پئی بند گوبھی کٹی ہوئی، نال ایہہ شملہ مرچاں، ایہہ وی شملہ مرچاں پئیاں نیں، نیمبو نیں، اوہ اگوں پھل گوبھی، مرچاں وغیرہ۔ اوہ آنڈے ابلے پئے نیں بھائی ہوراں دے پچھے، بھائی ہوری ٹماٹر کٹدے ویندے نیں۔ ایہہ ادرک پئی دوری دے وچ، ہن ایتھے کٹنی ہے۔ شملہ مرچاں تے کٹنیاں۔ ایہہ باقی سارے مصالحہ جات پئے نیں، املی وغیرہ تے اوہ سکیاں دھنیاں۔ ماشاءاللہ بریانی مصالحہ، گھیو شیو۔ تے ایہہ پئی ہے دہی وچ، ایہہ دودھ ہے، ایہہ مصالحہ جیہڑا کہ گرائنڈر کیتا ہویا۔ تے فی الحال ایہہ تن دیگاں پکیاں پئیاں نیں، مطلب پلاؤ دیاں۔ ایہہ اگے پئے نیں مٹر نکلے ہوئے۔ ایہہ پرات دے وچ مٹر رکھے ہوئے نیں۔ تے ایہہ ہک، دو، تن، ایہہ تن پک رہیاں نیں جی گوشت دیاں فی الحال۔ تے ایہہ تن وی گوشت دیاں نیں، چھ۔ تن ایہہ پکدیاں پئیاں نیں، نو۔ نو تے چار ایہہ پکدیاں پئیاں، نو چار 13 دیگاں نیں اس ٹائم۔ فی الحال 13 دیگاں صرف گوشت دیاں نیں۔ تے حالیں تک مطلب اس توں بعد وی گوشت پکنا ہے۔ اج ایدے آنیاں نیں دو براتاں، اس وجہ توں ولیمے دا وسیع و عریض انتظام کیتا گیا ہے۔ تے فی الحال ہن ایتھے ہی آں کم دھندے تے، تقریباً ادھا اک ولیمہ تے پک گیا، کوئی جیہڑی رہندی کھاندی کسر اوہ وی اللہ خیر کرسی، برات دے آندے تک نکل جاسی۔ تے ہن چل کے ویکھنے آں بھئی ٹینٹاں نے کی تیاری کیتی، کیونکہ باہرلی سائیڈ توں اودھر ٹینٹ لگدے پئے نیں جتھے برات آ کے بہنی ہے۔ تے ہن چل کے ویکھنے آں بھئی انہاں دی کی صورت حال ہے۔ میں ہن جا رہیا ٹینٹاں تے، اللہ کیتا ٹینٹاں تک پہنچ آیا۔ نال میرے بھائی آصف علی ہن، جیہڑے کہ لاہور وچوں آئے نیں سپیشل اس شادی تے، تے نال حاجی نعیم صاحب نیں میرے۔ تے ایہہ ٹینٹاں تک اللہ کیتا اسی پہنچ آئے آں۔ ایہہ جی فی الحال انہاں چھتری لا لئی اُتے، تے تھلے ایہہ کرسیاں تے مطلب پلیٹاں وغیرہ ٹیبل لگ گئے نیں۔ تے ہن سائیڈاں والیاں کناتاں لاندے پھردے نیں۔ اوہ ویکھو جی، اوہ سائیڈاں والی بیک سائیڈ دیاں کناتاں لگ گئیاں نیں۔ او سینٹر دے وچ او سٹیج بنیا کھلتا دلہے واسطے۔ تے اے ویکھو ماشاءاللہ بچے انجوائے کر رہے نیں ساڈے محلے دے۔ تے او سامنے گھر ہے جتھے کہ اسی ولیمہ پکا رہے ہاں، او وڈے گیٹ والا۔ تے برات اوہدے پچھلی سائیڈ تے مطلب محلے وچ آنی ہے، احاطہ کھلا ہے، اس وجہ توں ایتھے ولیمہ پکایا ہے۔ کیونکہ اوتھے پراں جیہڑے انہاں دا احاطہ جنہاں دے الے مطلب برات آنی، اوہدے نہ ہی اتنی جگہ ہے دیگاں پکاون دی تے نہ ہی بندے بہاون دی جگہ ہے۔ اس وجہ توں اے ویکھو ماشاءاللہ اے بڑا وسیع و عریض انتظام ہویا پیا، کیونکہ دو براتاں آنیاں نیں تے کافی ساری عوام انہاں دو براتاں نال ہونی۔ تے اے ویکھو، اے جی ساڈے کول پکھے نیں، اے پکھے وی سانوں کرائے تے ملدے نیں، گیلانی ایکو ساؤنڈز، شوکت وٹو دے۔ ہاں جی، تے اے پکھے وی کرائے تے ملدے نیں۔ اے سارا سامان ہی مطلب ساڈے کول کرائے تے ہی ہے، رینٹ تے۔ جیویں کہ تہانوں پتہ ہی ہونا ہے، عام طور تے سارا سامان کرائے تے لے کے تے شادیاں وغیرہ تے یوز کیتا جاندا، جے مطلب فوتگی ہو جاوے تاں۔ تے ہاں جی، تے اے بھائی ہوری کاؤنٹنگ کر رہے نیں پلیٹاں، پراتاں، پلیٹاں وغیرہ اور پراتاں تے چمچیاں شمچیاں کاؤنٹنگ کر رہے نیں۔ نال ہی اے پے نیں جی گلاس، اے گلاساں دا انہاں سٹینڈ بنایا ہویا جیندے وچ مطلب ترتیب نال جڑ جاندے نیں تے پانی وغیرہ یا مطلب پانی پیوانا ہووے یا ٹیبلاں تے رکھن واسطے۔ ہاں جی، ماشاءاللہ تے اللہ کیتا، دیگاں تقریباً کافی ساریاں تیار ہو گئیاں نیں۔ پنج دیگاں اے پئیاں نیں تے چار، نو ہو گئیاں۔ نو دیگاں اے نیں، 10ویں اے پکدی پئی ہے، 11ویں اے، 12ویں اے، 13ویں اے، 13 تے 6، 19، تقریباً 19 دیگاں تیار ہو گئیاں نیں۔ تے اللہ پاک خیر کردا، ہلے تک پکا رہے نیں فی الحال۔ تے باقی ٹب ٹب پانی دے بھرے پئے نیں، مطلب جیہڑے انہاں دیگاں وغیرہ یا ایتھے استعمال ہو رہے نیں اس جگہ تے۔ تے بھائی ہوری لگے ہوئے نیں ماشاءاللہ۔ اے دیکھو، اے نیمبو کٹ رہے نیں بھائی ہوری، تے ادھر چاچو ہوری دھنیا کٹ رہے نیں۔ اے دیکھو ماشاءاللہ۔ باقی اے مصالحہ جات یا باقی چیزاں وغیرہ اے پئیاں نیں نال نال ہی۔ ہاں جی، تے پچھلا ٹائم ہو گیا، اللہ کیتا برات وی آ گئی، برات وی ڈوا دتی ہے۔ تے ہن عوام روٹی کھا رہی ہے، مطلب جیہڑے برات نال آئے نیں یا جیہڑا انہاں دا اپنا میلو ہے، او روٹی کھا رہیا ہے۔ تے اے ویکھو ماشاءاللہ نال ہی جمپ لگے ہوئے نیں، جیہڑی جگہ تے برات آئی ہے، بچے چھوٹے چھوٹے جھولے لے رہے نیں۔ اے جمپ اس بابا جی دے ہن۔ تے اے ویکھو ماشاءاللہ کراؤڈ کتنا ہجوم ہے اس برات نال۔ برات ماشاءاللہ تقریباً کافی بندے ہن۔ کی حال نے امجد بھائی؟ تے اے بھائی ہوری کھڑوتے نیں، بھائی شرافت علی، اے ساڈے نال آئے ہن بھائی برات ڈواون۔ اے علی بھائی نیں، بھائی فخر دے مطلب بھانجے نیں، اے وی آئے نیں مطلب برات ڈواون ساڈے نال۔ اے ویکھو ماشاءاللہ عوام تے ساری عوام، کجھ عوام روٹی کھا کے آ رہی، کوئی روٹی کھا رہی ہے، کوئی کھاون جا رہی ہے۔ تے الحمدللہ اللہ پاک دا شکر ہے، اج اتھے تقریباً 10 من کٹا پکیا، 10 من کٹا۔ عوام ہن کٹے دا نا منکا بنھی کھڑوتی ہے جی۔ اے ویکھو، عوام کٹا کھا تے رہی ہے، چاہے پچے نہ پچے، بلڈ ودھے گھٹے، انہاں نوں اس گل نال کوئی مسئلہ نہیں۔ فی الحال عوام نوں ایہی ہے بھئی نیاندر دینا ہے تے اپنا کھا پی تے پورا ہی لویے۔ ہاں جی، اے ویکھو جی، اس سائیڈ تے سارے مطلب مرد ہی حضرات نیں روٹی کھا رہے، جینٹس تے لیڈیز جیہڑیاں نیں او اس پردے دی پرلی سائیڈ تے نیں، او نہ اس سائیڈ تے روٹی کھانی۔ ماشاءاللہ، تے اے ویکھو کتنا ہجوم ہے، عوام روٹی کھا کے واپس آ رہی ہے۔ ہاں جی، تے اے نیاندر لکھیا جا رہیا، مطلب جیہڑا کہ روٹی شوٹی کھا کے تے مطلب نیاندر دیویندا ہے۔ ساڈے پنڈاں تھاواں چ رواج ہوندا ہے۔ اے چاچو ہوری لکھ رہے نیں۔ اے نیاندر لکھیندا پیا۔ تے او پرلی سائیڈ تے چینی پئی، مطلب جے نیاندر لکھانا اس نال ہی چینی وی کھا لینی ہے۔ ہاں جی، تے برات اتھوں واپس لے کے جاندے تک تقریباً کافی دیر ہو جانی ہے۔ اج دا ولاگ اتھے ختم کرنے، انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔